جس ملک وچ ٹی وائٹنر نوں ددھ بنا کے ویچیا جاندا ہووے، جتھے دل دیاں بیماریاں بناسپتی گھی وانگ کھلے عام پکدیاں ہون، جتھے بالاں نوں ماں دے ددھ دی بجائے فارمولا ددھ پیایا جائے، جتھے جوان ددھ لسی دی جگہ انرجی تے کولا مشروب پین they شدائی ہون، جتھے موسمی پھل وی کیمیکل نال پکائے جان، جتھے پھوک دا جوس پیا پیا عوام دیاں رگاں چ زہر گھولیا جائے، جتھے چاٹی دی لسی دی جگہ مشین نال کڈھیا ہویا کھویا، پتی وچ چھلڑاں تے مرچاں وچ اٹاں پیہ کے سرعام کھوائیاں جان، جتھے نام نہاد ادارے پچھن دی سکت تے روکن دے دم توں عاری ہون، اوتھے صحت مند غذائی کلچر دے فروغ لئی قانون سازی دی ابتدا تے صحت دشمن شئیاں نوں روزمرہ دے استعمال توں کون روکے گا؟ بدقسمتی نال پاکستان ایسا ملک اے جیہدی 44% آبادی غذائی اجزاء دی کمی دا شکار اے۔ ایتھے ریاست دی پہلی ترجیح عام عوام دی صحت دی حفاظت ہونی چاہیدی اے، نہ کہ اشرافیہ تے مفاد پرستاں نوں مادر پدر چھوٹ کہ اوہ جوک وانگ قوم دا خون چوس کے اپنے کلیجے ٹھنڈے کرن۔ دنیا بھر وچ جتھے صنعتکار ہمیشہ اپنی حکمت عملی صارف دی صحت تے سہولت نوں مدنظر رکھ کے بناؤندے نیں، اوتھے ہی پاکستان وچ پٹھی گنگا بہندی اے۔ ایتھے صنعت ہمیشہ اپنے کاروباری مفادات ویکھدیاں ہویاں تے حکمت عملی ہمیشہ زیادہ توں زیادہ پیسہ کمان دے اصولاں اتے بنائی جاندی اے۔ معاشی پالیسی دی وضاحت انج دتی جاندی اے کہ عام صارف دا مفاد دفن ہو کے رہ جاندا اے تے انتظامیہ خاموش تماشائی بن کے تماشا ویکھدی اے۔ جناب چیف جسٹس صاحب ہوراں نوں گزارش اے کہ ملاوٹ تے ذخیرہ اندوزی جیہے سنگین تے ناقابل معافی جرائم وچ ملوث کرپٹ مافیا دی واگ کھچ کے نکیل پاؤن تاکہ آن والیاں نسلاں مفلوج ہون توں بچ سکن۔